فرمایا ایمان والو اپنی آوازاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مبارک آواز تو بلند نہ کرو ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض فرمایا کہ جی میں ایک دوجے دے نال کلام کردے ہو اویں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نال کلام نہ کرو۔ اگر آواز بلند ہوئی میرے وال توجہ، پہلا نقطہ، اگر آواز بلند ہوئی یا اگر کلام دے اندر بے ترتیبی سرزد ہوئی تو انتحبط اعمالکم وانتم لا تشعرون، فرمایا کہ اللہ پاک توڑے سارے اعمال مٹا دے سی وانتم لا تشعرون، اور تانوں خبر بھی نہ ہو سی، تانوں شعور بھی نہ ہو سی۔ اب تھال دے لوگو میں ایک جملہ تانوں ہور عرض کرنا ہے، تساں بڑے دنا لوگ ہو، اللہ پاک مزید توڑی علم دے اندر، عمل دے اندر، عقل سلیم دے اندر اللہ مزید برکت عطا فرمائے۔ اب جملہ سماعت فرماؤ، اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا کہ اپنے آوازاں نو نبی پاک دی مبارک و برکت مقدس آواز تو بلند نہ کرو، یہ ایک حکم ہے۔ دوسرا حکم یہ ہے کہ جی میں تساں ایک دوسرے دے نال کلام کردے ہو، وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ، جی میں تساں بشیر دے نال کلام کردے ہو، مثال ہے جی میں اللہ جتے دے نال کلام کردے ہو، جی میں منظور خان دے نال کلام کردے ہو، فرمایا کہ اس طرح اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نال کلام نہیں کرنا۔ اتھوں تھال دے لوگ ایک اور مسئلہ بھی سمجھ آندا ہے، لوگاں نے آکھا ہاں نا بیچارے چھوٹی سوچ دے لوگ جنہاں نے آکھا ہاں کہ نبی ساڑھے ورگا ہاں، ساڑھی مثل ہاں، او بھی تا ایک بشر ہاں، ایک انسان ہاں، تو سوں دے مقام ہی میں بلند کر دے ہو کہ اللہ دی ذات نو جا ملیں دے ہو۔ میاں اسا نہیں بیان کر دے پہ، اللہ نے بیان فرمایا ہے اپنے محبوب دا مقام، فرمایا کہ بشیر دے نال کلام کر دے ہو یا نذیر دے نال کلام کر دے ہو، اپنی من مرضی کر سکدے ہو۔ منظور خان دے نال یا اللہ جتے خان دے نال کلام کر سکدے ہو۔